لکھن دشمن وی تعریفاں لیاقت خوجئی ہووے، لکھن دشمن وی تعریفاں لیاقت خوجئی ہووے، پیغمبر مقتدی ہوون، پیغمبر مقتدی ہوون، امامت خوجئی ہووے، لکھن دشمن وی تعریفاں لیاقت خوجئی ہووے، کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جاون، کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جاون، خدا آکھے نہ جاگت نا، خدا آکھے نہ جاگت نا، عبادت خوجئی ہووے، خدا آکھے نہ جاگت نا، عبادت خوجئی ہووے، لکھن دشمن وی تعریفاں لیاقت خوجئی ہووے، پیغمبر مقتدی ہوون، امامت خوجئی ہووے، او اشار نال چن لاوے لگن طائف دے وچ پتھر، او اشار نال چن لاوے تے لگن طائف دے وچ پتھر، نہ دیندا بدعا کسے نو، نہ دیندا بدعا کسے نو، او رحمت خوجئی ہووے، نہ دیندا بدعا کسے نو، او رحمت خوجئی ہووے، وما ارسلناک الا رحمت للعالمین، نہ دیندا بدعا کسے نو، او رحمت خوجئی ہووے، لکھن دشمن وی تعریفاں لیاقت خوجئی ہووے، پیغمبر مقتدی ہوون، امامت خوجئی ہووے، صدقے توڑ عرشاں تے خدا مہمانیاں دیندا، صدقے توڑ عرشاں تے خدا مہمانیاں دیندا، سدے ول ول قریب اپنے، سدے ول ول قریب اپنے، او دعوت خوجئی ہووے، سدے ول ول قریب اپنے، او دعوت خوجئی ہووے، لکھن دشمن وی تعریفاں لیاقت خوجئی ہووے، پیغمبر مقتدی ہوون، امامت خوجئی ہووے، جڑے کنڈے سٹن راہ وچ انہاں دیاں گٹھڑیاں چاوے، جڑے کنڈے سٹن راہ وچ انہاں دیاں گٹھڑیاں چاوے، دعاواں نال بخشاوے، دعاواں نال بخشاوے، او شرافت خوجئی ہووے، دعاواں نال بخشاوے، او شرافت خوجئی ہووے، لکھن دشمن وی تعریفاں لیاقت خوجئی ہووے، پیغمبر مقتدی ہوون، امامت خوجئی ہووے، تے چلے وچ اگ نہیں بلدی پرانا بور یا بستر، چولہے وچ اگ نہیں
بلدی پرانا بوریا بستر گدا کر لے جان شاہیاں گدا کر لے جان شاہیاں او سخاوت خو جئی ہووے گدا کر لے جامن شاہیاں سخاوت خو جئی ہووے لکھن دشمن وی تعریفاں لیاقت خو جئی ہووے پیغمبر مقتدی ہون امامت خو جئی ہووے نبی اپنے ہوندیاں کر دے وارث مسلے دا نبی اپنے ہوندیاں کر دے وارث مسلے دا علی جے مقتدی ہومن خلافت خو جئی ہووے علی جے مقتدی ہومن خلافت خو جئی ہووے لکھن دشمن وی تعریفاں لیاقت خو جئی ہووے پیغمبر مقتدی ہومن امامت خو جئی ہووے تے جڑا اول سب تو جڑا اول ریا اول ستا اول سب تو جڑا اول ریا اول تے ستا اول اٹھ سی نال اول دے رفاقت خو جئی ہووے اٹھ سی نال اول دے رفاقت خو جئی ہووے لکھن دشمن وی تعریفاں لیاقت خو جئی ہووے پیغمبر مقتدی ہون امامت خو جئی ہووے شہنشاہ کفر دے کمب دے مگر پیوند کرتے تے شہنشاہ کفر دے کمب دے مگر پیوند کرتے تے اٹھاوے بوجھ خود سر تے ہے اٹھاوے بوجھ خود سر تے او عدالت خو جئی ہووے لکھن دشمن وی تعریفاں لیاقت خو جئی ہووے پیغمبر مقتدی ہومن امامت خو جئی ہووے تے کرے طاقت دے ہوندیاں بھی نہ جیڑا جنگ مدینے وچ اللہ اللہ کرے طاقت دے ہوندیاں بھی نہ جیڑا جنگ مدینے وچ زباں پڑھ دی ہووے قرآن زباں پڑھ دی ہووے قرآن او شہادت خو جئی ہووے زباں پڑھ دی ہووے قرآن شہادت خو جئی ہووے لکھن دشمن وی تعریفاں لیاقت خو جئی ہووے پیغمبر مقتدی ہومن امامت خو جئی ہووے سکی روٹی جڑا کھاوے اڈاوے کوٹ خیبر دے سکی روٹی او جڑا کھاوے اڈاوے کوٹ خیبر دے کٹے مرحب جیاں دے سر کٹے مرحب جیاں دے سر او شجاعت خو جئی ہووے لکھن دشمن وی تعریفاں لیاقت خو جئی ہووے پیغمبر مقتدی
ہوون امامت ہو جئی ہووے تے تیرے رحم و کرم تے رکھدا اے پرختا حافظ تیرے رحم و کرم تے رکھدا اے پرختا الطاف نہ کھولی عیب میرے نہ کھولی عیب دے دفتر نہ کھولی عیب دے دفتر اور رعایت ہو جئی ہووے نہ کھولی عیب دے دفتر رعایت ہو جئی ہووے لکھن دشمن وی تعریفاں لیاقت ہو جئی ہووے پیغمبر مقتدی ہوون امامت ہو جئی ہووے